الحمد للہ الذی اعلی منزلۃ المؤمنین بکریم خطابہ ورفع درجۃ العالمین بمعانی کتابہ وخص المستنبتین منہم بمزید الاصابۃ والثواب والصلاة علی النبی واصحابہ والسلام علی ابی حنیفۃ واحبابہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما پڑھ لیجئے الصلاۃ والسلام حمد بے حد مر خدائے پاک را آنکھ ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن سے مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی محترم و محتشم حاضرین حضرت علامہ طاہر نواز باروی اور صوفی حضور بخش صاحب ظفر اقبال صاحب محمد شاہد صاحب محمد ظفر اقبال صاحب محمد آصف صاحب محمد زیب جٹ صاحب زید عباس ہنجرا صاحب یہ محفل قرار ہے اور حضرت قبلہ شاہ زیب صاحب جی کا شرف ہو جو رونق افروز محفل نے اللہ کریم انہوں مزید دینی روحانی رفتاں اور بلندیاں نال مالا مال فرمائے بلکہ ہر صاحب فکر و نظر اور متسلب سنی نو اللہ پاک برکت و خیر نصیب فرمائے۔ محترم حاضرین، آپ سب جو تشریف لائے ہو آپ دا وقت یقیناً بڑا قیمتی ہے۔ حضور نے ارشاد فرمایا فَيُبْتَلُ الرَّجُلُ عَلَى حَسْبِ دِينِهِ کہ بندے نو آزمایا جاندہ ہے۔ ہر بندے دی آزمائش اللہ پاک دی طرفوں آندی ہے تے جتنا بندے دے اندر دین زیادہ ہوئے اس دے اعتبار نالو دی آزمائش ہوتی ہے۔ یعنی عام سنی دی آزمائش ہو رہے، نقیب دی آزمائش ہو رہے، نعت خان دی آزمائش ہو رہے، خطیب دی آزمائش ہو رہے، پیر دی آزمائش ہو رہے۔ فَيُبْتَلُ الرَّجُلُ عَلَى حَسْبِ دِينِهِ دین جتنا زیادہ ہوئے گا انی آزمائش زیادہ ہوئے گی، مگر جتنی آزمائش زیادہ ہوئے گی ثابت قدم رہو گے تو انعام بھی اتنا ہی زیادہ ہوئے گا۔ ایسا لکھا ہے
امام غزالی نے منہاج العابدین دے اندر کہ اللہ دین دے مطابق آزماندا ہے تے پھر جیڑا ثابت قدم روے وڈی آزمائش دا انعام بھی وڈا. تو شیطان ساریاں نو اکو جال نال نہیں گھیردا. پیراں واسطے او دا جال ہو رہے، مولویاں واسطے او دا جال ہو رہے، باقیاں واسطے عوام واسطے انہاں دا جال ہو رہے. تے جتھے کوئی پھس جائے اوتھے ہی وہ پھسا لیندا ہے. تو اسی 15ویں صدی دے بندے ہاں. ساڑھے واسطے حوصلہ افزا خبر ہے جو حضور نے عطا فرمائی، روح افزا خبر ہوئے وے کہ حضور نے فرمایا اپنے زمانے دے بندیاں کہ اگر تسی دین دا 10واں حصہ چھوڑ دیو اور 9 حصے دین تے عمل کر دے رہو تے تسی ہلاک ہو جاؤ گے، کامیاب نہیں ہوو گے. حالانکہ 9 حصے تسی عمل کیتا ہے تے 1 حصہ. مگر آخری زمانے دے لوگ اگر 9 چھوڑ کے 10ویں تے بھی عمل کر دے رہے تے اللہ تعالیٰ انہوں نے کامیاب کر دینا. تو ساڑی آزمائش اس تو چھوٹی ہے کہ اسی آخری زمانے دے لوگ ہن نہ تے میں یہ کہہ رہا کہ تسی دریا تے مسلح ڈاؤ تے زندگی وہ دے کنارے تے گزارو، نہ میں تو یہ کہہ رہا کہ تسی جڑے بیٹھے ہو مسلح پانی تے بچھا کے وہ دیتے چلو. نہ میں یہ کہہ رہا کہ کاٹھ دی روٹی گلے چ پا کے تو جنگلاں چ وظائف کرو. نہ میں تو یہ کہہ رہا کہ تسی ہر سال عمرے تے جاؤ. نہ میں کہہ رہا کہ اپنے سارے مال دی گٹھڑی بن کے دین نو دے آؤ. میں صرف تو اینی ریکویسٹ کر رہا کہ کم از کم سنی تے رہو. آپ نے میری گل دی سمجھ آ گئی؟ کو کم از کم میں صرف یہ سنیا تو دینا آیا نہیں پیچھا تقریر کرنا لگیں جائیں بتیریاں میں لب جانی ہیں جتھے میں بیان کر لینا. میں سویر دا اس تو نہیں ٹریا با اتھے جا کے انہوں نے شعر سنا کے منوا ماں میں بڑا خطیب ہاں. یہ دی میری ضرورت کوئی نہیں تے نہ یہ دی تو ان ضرورت ہے جڑا نات خاں پہ پڑھ دیا نات میرے تو انہوں گلا چنگا ہے اچھی پڑھ لیں گے. یا ہو رہی تھے خطیب بڑے اچھے خوبصورت باز کرنا لے گلے والے موجود سن. میں تو انہیں پیغام دینا آیا کہ تسی قیامت والے دن یہ بہانہ نہیں کرنا بس ہن دسیا کسے نہیں. میں نبی پاک دی آل دے امام حسین دی اولاد دے ایک فرد دی حیثیت نال تو ہنے پیغام دینا آیا کہ سنی رانا گے کم از کم سنی تے رہو. یاد ہے اور ادھے ہوتے جیڑی قابل توجہ بات ہے بندے اندر سنی ہے ہاں جی کیوں نہیں سنی. تو جانو جیڑا سنی ہوئے نا ان سنی لگنا چاہیے ہے. ہون تو اڈے ذہن چے پیچھے بچے کھڑے بیٹھے سب نو پیار کرنا چاہیے بیٹھے لوگ بھائی سنی لگنا کی ہوندہ ہے. ایک نا شناختی کارڈ دا جدو فارم بھری دے نا تے او پوچھ دینے بھائی جینڈر کی ہے جینڈر ٹائپ یعنی میل ہے یا فیمیل ہے یعنی مرد یا عورت ہے. تے اسی لکھوینے ہاں مرد جڑے ایتھے بیٹھے ہو تو سائیں لکھوایا نا مرد تے بیبیاں کی لکھوا دیا نے عورتاں. ہون بندے شناختی کارڈ تے لکھوایا ہے کہ میں مرد ہاں تے کدی ونگاں پہندا ہے تے کدی مہندیاں لیندا ہے
कदी कन्ना च मुर्खियां पा लैंदा है, कदी रंग बिरंगे दुपट्टे ओढ़ लैंदा है, ते फिर आंदा है कि मैनू मर्द आखो। तो असी आखांगे कि यार तू आना है कि मैं मर्द हाँ, लगदा मर्द ने। मर्द नू मर्द लगना चाहिए ते औरत नू औरत लगना चाहिए। भाईओ अजीजो, आंदा है मैं सुन्नी हाँ, किसे मैं कदी किसे मजलिस चू फड़ींदा है, कदी किसे दा लंगर खांदा पिया हुंदा है, कदी उहदे हत्थां ते इंस्ट्रूमेंट कुछ होर होंदे ने, कदी वो किसे होरी नाल टुरिया जांदा हुंदा है, ते कदी किसे काफले चों निकलदा है, कदी किसे काफले चों निकलदा है, ते आंदा है मैनू सुन्नी आखो। ते मैं आना बई तू आंदा है पर लगदा नहीं। तू कहंदा है कि मैं सुन्नी हाँ, मगर तू सुन्नी लगदा क्यों नहीं? चलो मैं एक तौर मिसाल देना। एक अजान हुई है शियां दी, एक अजान हुई है देवबंदियां दी, एक हुई है बरेलवियां दी। तो अंतरवां अजाना का पता लग जाना है कि कोई ना। चलो मैं थोड़ा आसान करना। जिहदे नाल दरूद ना होया वो होरां दी है, जिहदी लंबाई ज़्यादा हुई वो होरना दी है, ते जिहदे पहला या पिछे दरूद होया ते विच अजान हुई तो आप तो कोई पूछे बई आवाज़ स्पीकर ही चुआई है, तू बंदा वेख्या कोई नहीं, तो सियाणिया किवें बई आ साडे वाली है, तो असी आखांगे बई लगदा इंज निशानियां तो बई आ सुनिया वाली है। इसका मतलब है भाई सुनिया की बोली भी वखरी है, सुनिया का एटमोसफेयर यानी माहौल भी सुनिया का। अब आके मिसाल देना बात समझाने वास्ते कि मंगता बिकारी वो गली में दाखिल होया, उसे घर वेख्या, उहदे उत्ते पंजा लगा है, गाजी अब्बास दा अलम लगा है। उस घर दे अगे खलो के ते सदा लगाइए भी 5 ते 12 दे नां ते दे। अगा सिपाही साहबा दा झंडा लगा सी लैना वाला, उत्ते साहबा दा नां लिखिया सी, ओहदे बूहे अगे खलोता है, तो उस आख्या अल्लाह दे नां ते दे। उस बोली बदल लई मंगते। अगा गया तो उस मिलाद वाला झंडा वेख्या है जिहड़ा तुसीं मिलाद विच सबज रंग दा लाया हुंदा, उस बूहा खड़का के आख्या मदीने वाले दे नां ते दे। मैं उस मंगते तो पूछा भाई तू 13 दरवाज़ियां ते बोली वखरी वखरी क्यों बोली, इको क्यों न बोली? उस आख्या मैन जेड़े जेड़े लगे ने मैं उंज उंज दी बोली बोली है। यानी ये बंदे दे घर तो भी लगता है, तो जे बंदा आखे मैं सुन्नी हाँ तो झंडा सुनिया वाला ना होवे, तो फिर असी आखना तो है कि आंदा है पर लगदा नहीं। समझ आती पई जे कि कोई ना। बंदे आंदे नहीं ना गल्लां दी केड़ी अहमियत है जी, मैं विचों सुन्नी हाँ, तेरे साईं मरण तो विचों सुन्नी है, ये गल ठीक है। बाहर बीमारी की है जिहड़ा बाहरों दिसदा नहीं मैं तू सुन्नी है, मैं तेरी विचली सुन्नीयत का आचार पाना है जे तू सन सुन्नी लगदा ही नहीं। ते इलैक्शन ते असां कोई नहीं लड़ना, तू अंदर जाके सन पा छड़ी तो बाहरों नून लीग दी बिरयानी खाता रहो। असी तो इलैक्शन लड़ते कोई नहीं पे, असी तो वेखना है भाई सुन्नी लगदा कौन है। तो सब तो पहले आप ये बात फकीर दी याद रखो कि सुन्नी नू सुन्नी लगना चाहिए। निशानियां होंदियां ने, तुसी किसी मौलवी साहब नू वेखो, उन्हां दी शलवार घुटनियां तो काफ़ी सारी उतां होवे ते दाढ़ी मुबारक काफ़ी सारी नाफ तो भी थल्ले होवे,
تے تسی شناختی کارڈ کوئی نہیں ویکھنا، تسی آکھنا ہے لگدا دوجیاں دا ہے۔ میں کو کسے تے تنقید تے نہیں کیتی با بھیڑا کر دے، میں کوئی آکھے بجڑا ناف تو تھلے کیتی بیٹھا ہے وہ بھیڑی پیا کال کر دے، یا جس کیٹیاں تو اتاں کیتی اس غلط کیتا ہے، میں آکھے میں صرف یہ آکھے ہے وہ جو ہے تے لگدا ہے، جو وابی ہے تے وابی تو سنی ہے پر لگدا نہیں۔ وہ گل نہیں سمجھ آئیے کوئی؟ میں مثال دینا پہ اپنے بیلیاں سمجھان آستے، میں کربلا شریف گیا، لکھاں بندے ہاتھ چھڑ کے نماز پہ پڑھ دیا ہے، میں کوئی نہیں بننے بتواڈے سامنے بننے تو تھے، میں انج نہیں کیتا، پر میں ہن ایتھے آیا تے جویں دے اے نہیں اونجدا ہو جاواں، میں لکھاں وچ بن کے پڑھیے، وہ ویندے آئے بھئی اے کون ہے جڑا بن کے پڑھ ہے، لگدا ہے اے ساڈے اچھو نہیں۔ تو میں بھی یہی چاہتا سا کہ میں اتھے بھی سنی لگنا چاہنا، سنی جتھے ہوئے ان سنی لگنا چاہیے، اور یہ پرابلم ہے میں او سنی نہیں مندہ، میرے خیال ہے او آلو ہے بجیڑی سبزی بھی رلاؤ او کدی رلن تو انکار نہیں کردا، سارے نہ رل جاندہ ہے، او سنی نہیں تو یہ سمجھ لیا کرو آلو ہے، کیونکہ سنی ہوئے تے سارے نال نہیں رلدا، وہ دے نال کو رلے تو آندہ ہے رل پیا، میں اگے مدینے شریف والیاں نہ رل گیا، میں اگے امام محمد رضا نہ رل گیا ہوں، میں کسی اور نال میری طبیعت نہیں رل دی، میں سنی اسے مانتا ہوں جس کا عقیدہ ہو میں وہ سنی ہوں، جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ۔ علامہ سمہودی جواہر العقدین دے اندر روایت لکھی ہے کہ حضرت مولا علی سرکار کو ایک بندہ آیا تو اس نے آکے کیا کہ جی میں تواڈا مرید ہاں، میں تواڈا غور نال سننا مولا علی کی فرما دے، مولا علی ان دلوں ویکھیا تھلوں لے کے اتے تک تے آپ نے فرمایا لگدا نہیں تیرے وچ ساڈیاں مریداں علیاں نشانیاں نہیں پائیاں جاندیاں۔ حضور نے فرمایا قص الشوارب وفر اللحا وخالف المجوس، حضور دے زمانے میں جڑے ایران دے مجوسی آئے نا کافر، وہ بڑیاں بڑیاں مچھاں رکھ دیا ہے، حضور نے فرمایا تو اسی مچھاں نیویاں کرو، داڑھی تھوڑی جی لمبی کرو تے اینا دی مخالفت کرو تاکہ تسی لگو با انہاں ورگے نہ ہو، تاکہ تسی لگو کہ تسی مسلمان ہو انہاں تو وکھری رہو، یعنی آپ اگر اہل سنت کہوں اور اے آن کر دیو کہ آئیے اہل سننا تو بھائی پھر آپ نو سنی لگنا چاہیے، کدی سنی گستاخ صحابہ دی بے فلج نہیں بے سکتا، اے جیڑے تسی گول مل جاندے ہو نا، میری ایک بات یاد کر لو، بندے آندے ہیں بھئی سنی کمزوری دا شکار ہو رہے، وہ دی وجہ عادت ہے مجموعی، سب تو زیادہ اسمبلی وچ اہل سنت نے، پیر نے، سب تو زیادہ اسمبلی وچ کون نے؟ اہل سنت، جڑے ہاتھ بان کے نماز پڑھن والے، تے مڑ بھی سارے تو کمزور اہل سنت، وجہ کسی بھی مذہب دا بندہ ایم پی اے ایم این اے وزیر ہوئے تے وہ سب تو پہلے اپنے مذہب نو پرموٹ کردا ہے، کسی بھی مسلک دا فرقے دا بندہ کسی پوسٹ تے ہوئے سرکاری عہدے تے ہوئے تے وہ سب تو پہلا اپنے مسلک دی نمائندگی کردا ہے، تے ساڈے سنی نے پوسٹ دے ہون، سیاست چون، وزیر ہون، بھائی صاحب اے سارے نہ رڑے پے ہوندے، آپ نو شاید علم نہیں،
کہ میاں محمد نواز شریف صاحب مدرسے وچ پڑھتے رہے، جامعہ نہیں میاں پڑھتے رہے بچپن والد صاحب نے داخل کرایا سی مدرسے بقاعدہ پڑھتے رہے، لیکن جدو سیاست جا گئے ہوں انہوں نے گل بول گئی تے جی یہ کوئی دوجی قوم دا ہوندا وہ سے کوئی نہیں بولنے. توجہ ہے تو تو دوستو اور عزیزو، ہاں ماشاءاللہ بہت سمجھدار لوگ ہو. میں صرف یاد کرانا آیا، سمجھان نہیں آیا، سمجھے تو تسی اگے ہو کہ حضور نے فرمایا آخری زمانے میں کچھ لوگ ہوں گے جڑے میرے صحابہ برا کہیں گے، وَلَا تُجَالِسُوهُمْ، انہاں کول بیٹھنا نہیں. یعنی جو حضرت ابو بکر صدیق نو گال کڈے، اما عائشہ نے گال کڈے، او دے کول سنی نو حضور نے بان تو منع کیتا ہے. چلو میں اور تھوڑی جی سادہ کر کے مثال دینا، یہ حدیث سمجھ نہیں آئی. بھئی 9 بندے بیٹھے ہوں نون لیگ دے، 10واں پی ٹی آئی دا ہوئے، وہ 9 عمران دی بیوی دا گلا کرن تے وہ 10واں نہیں سندا. وہ آندہ ہے بھئی یا یہ گل چھڑ دے ہو تو یا میں اٹھوں. وہ واک آؤٹ کردہ ہے پر اپنے لیڈر دی بیوی دا گلا نہیں سندا. تو سنی نبی دا نوکر ہو کے حضور دی بیوی دا گلا سن کے باندھا کی میں. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اللہ دا قرآن فرماندا ہے نبی دی بیوی مومن دی ماں لگ دی. تو تسی ماں دا گلا سن کے کی میں باندھے ہو؟ میں نے گل سمجھاؤ بے تواڈی ایمانی غیرت ہے کی میں گوارا کر دی. نہ لڑو، لڑنے کی ضرورت نہیں. آپ مت لڑو کسی نال، آپ کسی دے کول بیٹھ کے فرقہ واریت نہ کرو، پر یار آپ سنی تے رہو. ایس وقت اگر سب تو زیادہ ضرورت ہے اہل سنت نو کسی چیز دی تو وہ یہ کہ سنی اپنے آپ نو سنی مننے تے سنی اپنی سنیت تے کھلوے. آگاں کچھ نہ آکھو دوجیان اسی سنی بنینا کیے تسی پہنا آپ بنو. کلاس دا ساریاں تو نالائک سٹوڈنٹ دوجیان مروزی 10 سے تے گل بن دی. وہ جڑے سکولے جاندے رہے ہو میں تو آنے پہ سمجھانا. بس ساریاں تو نالائک سٹوڈنٹ جنہوں آپ کتاب کھولنی نہیں ہوں دی وہ دوجیان 10 سے بمروزی انج کرنی ہے تے جائز ہے. تو بھائی صاحب سنی ایس دور دا نالائک سٹوڈنٹ اس اپنی سنیت نو پہچانیا نہیں تو فیس بک تے دوجیان مات دینے دی کوشش کردہ پیا پہلے سنی بانو ہے میری جان. سنی نو سنی نظر آنا چاہیے ہے، سنی دی دکان نظر آنی چاہیے. بھائی سنی دی دکان ہے اتھے درود و سلام لکھیا ہوئے گا تو پتہ لگ جائے گا نا کہ سنی دی ہے. تیری گڈی تے میلاد دا جھنڈا لگا ہویا تے وینے آپ پہ پتہ لگ رہا سنی پہ جاندہ ہے. تے جیڑا بندہ اپنے مسلک تو شرمندہ ہے وہ سنی کیسا؟ جیڑا اس تو ڈردا ہے. دیکھو میں ایک مثال دینا، کوئی منڈا افسر لگ جائے نا تو پوڑیاں دا ہوئے، منڈا پوڑیاں دا افسر لگ جائے. میں دیتے صرف مثال دینی ہے، پولی بھی بران ہے میرے. پوڑیاں دا چھوڑ مسلیاں دا چھوڑ افسر لگ جائے کمیشنر لگ جائے تو اس اپنے نام نال کوئی نہیں لکھنا، کیونکہ وہ اپنی کاسٹ نو اس قابل نہیں سمجھدا بے اپنے نام دے اگے لکھاں. کسی اسسٹنٹ کمیشنر دے نا اگے جلہا ویکھیا جائے، کسی ایس ایچ او دے اگے مسلی لکھیا ڈٹھا جائے ماچھی. ٹھیک ہے تو دوجے جنیاں قوماں نے تو اڈی کیڑی قوم ہے تھے کیڑی بات ہے. ہنجرا تو اگر ہنجرا بن جائے ڈی سی تے اپنے نا کے ہنجرا لکھ سی کے نا کو پتہ ہے نا میری اچھی کاسٹ ہے میں سپیریئر ہاں تو اس اپنا نا لکھنا ہے. تو بھائی جیڑا اپنے نا کے سنی نہیں لکھدا وہ کمی سمجھدا ہے اپنے آپ نو. میں تے اپنے نا کے چشتی لکھی بیٹھا
میں تسی ہن اشتہار تے ویکھ لیا، چشتی بھی لکھیا ہو سی، صابری بھی لکھیا ہو سی، کیوں؟ مین فخر ہے کہ میں سنی ہاں، میں چھپانا نہیں چاہتا کہ میں سنی ہاں، میں ناز ہے کہ میں سنی ہاں۔ تو تواڈے چ بھی تے کوئی ہو سی نا سیالوی، کوئی چشتی، کوئی صابری، کوئی اور کچھ نہ لکھ سکتے تھے، اگے اعلیٰ حضرت دی نسبت لکھ کے رضوی لکھ چھڑو کہ بھائی ہم تو یہ سنی ہیں اور الحمدللہ ہم اہل سنت ہیں۔ تو سب تو پہلے جڑی چیز آپ نو سکھن دی ضرورت ہے وہ ہے سنیت۔ جدو آپ سنی بن جاؤ گے پھر بد مذہباں دے اندر آپ گھل مل نہیں کرو گے۔ مسئلہ سنیے اور مسئلہ یاد کیجئے اور مسئلہ ذہن وچ بٹھائیے۔ نبی پاک صلی اللہ، یہ جامع ترمذی میں حدیث ہے مناقب عثمان غنی میں، جو پڑھنا چاہے میرا بھائی ابھی کھولنا چاہے تو کھول لے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے مناقب وچ حدیث ہے، حضور دے زمانے چ ایک بندہ مریا تو حضور دی بارگاہ وچ یہ عرض کیتی گئی کہ یہ دا جنازہ پڑھاؤ۔ حضور نے فرمایا میں نہیں پڑھاتا۔ بھائی ہن سکھاں دا بندہ تے نہ جنازہ مسلماناں دا ہی ہوندا ہے نا، تو عرض کیتی گئی یہ دا جنازہ پڑھاؤ، تو آپ نے فرمایا میں نہیں پڑھاتا۔ یا رسول اللہ کیوں نہیں پڑھان دے؟ رحمت للعالمین ہو، اگے تے کسے دے جنازے دا انکار نہیں کیتا۔ فرمایا انہو کان یبغض عثمان، یہ عثمان سے بغض رکھتا ہے، میں اس کا جنازہ نہیں پڑھاؤں گا۔ اگر آپ سنی ہیں تو سنی رہیں۔ جیڑا حضرت عثمان دا بغض رکھے او دا جنازہ تے نبی نہیں پڑھاندا، جیڑا ساریاں دا رکھے او دا مڑ مولوی کی میں پڑھا سکتا ہے؟ بندے آندے جی جدوں کو بندہ وچ مر جاندا ہے مولویاں دا موبائل ہی نہیں لگدا، انہاں ڈوڑ ڈوڑ کے مر جائیدا ہے تو لبدے ہی نہیں۔ میں آکھیا تو جاندا نے مولوی مندا ہے کہ میں سنی ہاں؟ آپ کو سمجھ آئی کہ نہ آئی؟ اللہ آپ کو برکت عطا فرمائے۔ آئیو سنی نو سنی لگنا چاہیے اور سنی نو سنی ہونا چاہیے۔ سنی لگنا تے تو سمجھ آ گیا نا، سنی دا گھر سنی والا ہوئے گا، سنیاں دی دکان سنی والی ہوئے گی، سنیاں دے نام سنی والے ہون گے، سنیاں دی صورت سنی والی ہوئے گی، سنیاں دیاں مسجداں دا ایٹماسفیئر سنی والا ہوئے گا، اوتھے حضور دے صحابہ دا نام بھی ہوئے گا، حضور دی آل دا نام بھی ہوئے گا۔ مطلب ہے کہ میں تقریر پیا کرنا تے توان لگتا ہی نہیں بے سنیا والی ہے، مڑ تقریر کی ہوئی؟ میں سنی ہاں، میں تقریر کراں تے تقریر لگنی چاہیے دی بس سنیا والی لگدی بھئی ہے۔ بھائی نعت پڑھو تے نعت لگنی چاہیے دی بس سنیا والی ہے۔ تو بھائی سنی لگو پہلے نمبر تے سنی بنو دوجے نمبر تے۔ اب سنی بننا کیا ہوندہ ہے؟ سنی بننا کیا ہوندہ ہے؟ سب تو میں بالکل اختصار نہ عرض کر دیں گا۔ سنی توحید پرست ہوندہ ہے، سنی مواحد ہوندہ ہے، یکتا پرست ہوندہ ہے، سنی اللہ تو سوا کسی نے سجدہ کرن دا قائل نہیں ہوندہ، بلکہ میرے اعلیٰ حضرت نے فرمایا قبر دے سامنے رکوع وچ بھی نہیں جانا چاہیے۔ اکثر لوگ جھک دیں نا، فرمایا اتنا جھکو بھی نہ، اعلیٰ حضرت فرما دیں کہ رکوع دی صورت لگے بھی منع ہے، کیونکہ رکوع بھی اللہ واسطے تے سجود بھی اللہ واسطے۔ تو نہ سجدہ کسے قبر نو کرنا چاہیے تے نہ رکوع کسے قبر نو کرنا چاہیے۔ سمجھ آگئی؟ جدوں حضور نے فرمایا لا تتخذو قبری مسجدہ، میری قبر نو سجدہ نہ کرو، جدو رحمت للعالمین دی قبر نو نہیں جائز تے کسی اور پیر دی قبر نو سجدہ کرنا جائز ہو سکدا؟ قبران تے دھاکے نہ بنیا کرو، قبران تالے نہ بنیا کرو، قبران دے اتے ایسیاں غیر شرعی حرکتان نہ کریا کرو، قبران دیاں گلیاں پیسے نہ پایا کرو، کیونکہ جیڑے بزرگ فوت ہو گئے انہوں نے پیسیاں دی ضرورت کوئی نہیں۔ اے سنی مدارس ہے جو انہوں دے نام تے ایصال ثواب واسطے پیسے دیا کرو۔ سنی مدارس ہے
انہاں بزرگاں دے اصالے ثواب واسطے پیسے دیا کرو تاکہ اللہ دے قرآن دی تعلیم ہوئے، اور اگر انہاں بزرگاں دے مزار تے کوئی مدرسہ ہے تو پھر سب تو پہلے ان دیو تاکہ بزرگاں دا مشن جاری ہو ساری رہے۔ اللہ والیاں مرن تو بعد اپنے پیسیاں دی ضرورت اپنے ساڑیاں دی اللہ آپ انہوں برکت عطا فرمائے۔ قبر دا طواف نہیں کرنا چاہیے، ممنوع ہے۔ طواف صرف ایک گھر دا جائز ہے، اور وہ ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ صرف اللہ قرآن نص دیتی ہے کہ بیت عتیق اللہ دا گھر ایسا گھر ہے جس دا طواف کرنا ایمان والیاں واسطے ضروری ہے۔ باقی کسی قبر دا طواف کرنا جائز، اگر آپ توحید سمجھ دیو تو اس بات نوی آپ نو یاد، قبر تے جانا جائز، قبر تے بانا جائز، قبر تے کھلونا جائز، قبر تے قرآن پڑھنا جائز، قبر تے پھول چڑھانا جائز، قبر والے دی اسالے ثواب واسطے بیٹھ کے قرآن پڑھنا جائز، تے قبر والے دے وسیلے نال اللہ کو اوتھے بہ کے منگنا جائز۔ قبراں وچوں فیض ٹھیندا ہے، سنی اس دے قائل، گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملاں را۔ ہم تو اہل سنت ہیں اور اس کے قائل ہیں بھیا کہ قبر والے فیض عطا کرتے ہیں۔ اسی اس گل دے قائل ہاں جڑا قبر تے جائے قبر والے بابے نہ اللہ دی عطا نالے دا علم ہوندا ہے میری قبر تے کھون آیا۔ اللہ دے ولی زندہ ہوندے نے اپنی قبراں وچ، اولیاء اللہ لا یموتون بل ینتقلون من دار الی دار۔ اللہ دے ولی اپنی قبراں وچ زندہ ہوندے نے، او ایک گھر تو دوسرے گھر وچ منتقل ہوندے نے، انہاں قبراں دے اندر حیات حاصل ہے۔ علماء فرماندے نے کہ روح نو ملکی صفات حاصل ہوندی، یعنی روح دے اندر فرشتے والیاں صفتاں ہوندیاں، جدوں روح پنجرے دے اندر ہوئے او دیاں او صفتاں اس ویلے تھوڑیاں قید چوندیاں، جدوں جو اس پنجرے تو آزاد ہوندی ہے اس وجود نال دا تعلق رہندا ہے، مرو دی قوت اور پرواز دی طاقت پہلے تو زیادہ ہو جاندی۔ یہ اہل سنت کا بزرگوں کے بارے میں عقیدہ ہے، ہم یہ نہیں ہے جو کہتے ہیں کہ مر کے مٹی ہو گئے تو اب ان کے پاس جانے کا فائدہ کوئی نہیں، فائدہ ہے پر طواف نہ کر۔ میں کہ گھر گیا تو میں ویکھیا میریاں بچیاں بھی سن دیاں بیٹی مزاراں تے گھڑولیاں نہ چاڑ گھارے چ بہ کے اللہ دا قرآن پڑھ کے منت مان اللہ تیری اتھے پوری کرسی۔ آپ نو سمجھ آئی کہ نہ آئی؟ عورتاں گھروں دا دہاڑے قبراں تے جا کے رانے دی اجازت نہیں، اللہ دا قرآن آندے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، عورتاں اپنے گھراں وچ رہیا کرن۔ اللہ فرماتا ہے وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ ان اللہ کان لطیفا خبیرا۔ عورتاں اپنے گھراں میں رہن تے اللہ دا قرآن پڑھنے اللہ نے پسند ہے۔ اللہ دا قرآن ہے یدنین علیہن من جلابیبہن، اے بی بی اپنے چادر دے پلو نال اپنا چہرہ ڈھانپ کے رکھ۔ اللہ نو ڈھانپی ہوئی عورت پسند ہے، ننگی عورت اللہ نے پسند۔ اللہ آپ نو برکت عطا فرمائے۔ دین تے دنیا دے علم چینا فرق ہے، جیڑا دنیا دا علم پڑھدا جائے ہوندے کپڑے نکے ہوندے جاندے، جیڑا دین دا پڑھدا جائے او دے وڈے ہوندے جاندے، کیونکہ دین حیا اور شرم دا درس دیندا ہے، تے بے دینی شرم اور حیا تو دور کرن واسطے ماحول کریٹ کر دی۔ پیارے دوستو اور پیارے عزیزو، سنی نو سنی لگنا چاہیے، اور سنی موحد ہوندہ ہے، توحید پرست ہوندہ ہے، اللہ وحدہ لا شریک نال کسی نو شریک نہیں ٹھہراندا۔ اللہ اپنی برکتاں عطا فرمائے۔ سنی رسول اللہ نو سب نبیاں تو افضل منن والا ہوندہ ہے۔ اگر آپ نو سمجھ آئیے تو ایک کہہ لو سبحان اللہ۔ اللہ دا قرآن دا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ عزیزان من، میرے سجن، میرے عزیز، میرے اعلیٰ حضرت نے اس کا ترجمہ فرمایا، تیج فرمایا، خلق سے اولیاء، اولیاء سے رسول،
خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ۔ ویسے میری یہ ڈیوٹی نہیں کہ میں شعر پڑھا، انجھے ذوق تو پڑھ دینا، یہ ڈیوٹی نہ دی نعت خانہ دی ذمہ داری کہ وہ شعر بنا کے پڑھن، سونے پڑھن، بندے نے محظوظ کرن۔ میرا کم ہے مسئلہ بیان کرنا۔ حضور خاتم النبیین نے، حضور آخری نبی نے، حضور تو بعد کوئی اور نبی اے تاجدار ختم نبوت، اے سنیا دا نعرہ ہے تے سنیا دی نشانی ہے، سائن بھولے نہیں، تاجدار ختم نبوت، لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک۔ آج کل نا ساڑھے نات خان کڑیاں والے کپڑے پا کے تے مچھا منا کے، ان جیڑا مچھا منائی بیٹھا ہے داڑھی دسن دی کو لوڑ ہے تے گڈی وچ انہاں ٹوپی ڈری ہوندی ہے، نکلن لگیاں پا لیندے نے تے جان لگیاں لا چھڑدے نے تے او نا اگے کھلو کے آندے نے سانو نات خان آکھو۔ میں کہا جی او تے اگے ہی تسی بنے پے ہو پر لگ دے نو، تو انہوں نات خان لگنا چاہیے۔ تو یہ تے آج دا میرا موضوع ہے بھئی لگنا چاہیے، ماحول دس دے نا کہ اے نات خان ہے، گلوکار نہیں۔ وہاں سان فنکار آکھو، میں کہا تسی پھر تھیٹر تے جاؤ، نبی پاک دے ممبر تے کھلونا جے تے اپنا حلیہ اونجدہ بناؤ۔ آپ دی توجہ ہے؟ رسول اللہ نبی آخری نے نماز دی فرضیت تو لے کے تے آخری نماز تک حضور خود نماز پڑھان دے رہے ہیں۔ توجہ ہے نا آپ دی؟ آخری نماز تک حضور خود نماز پڑھان دے رہے ہیں تے جدوں حضور علیل ہوئے، بیمار ہوئے تو اللہ فرمایا سونیا ہون تساں نہیں پڑھانی، بس ہون اپنے ہوندیاں امت نو دسو با اگلا امام کونے، ہون اپنے ہوندیاں دسو با اگلا امام کونے۔ سنی بن، سنی تاں بن نہیں جے گل حضور دی مننیاں، سنی ہوئے جو حضور دی سنت والا ہوئے، اہل سنت ہے نا، یعنی حضور دی سنت والا۔ تو حضور نو بلال پاک نے اذان پڑھ کے بوہا کھڑکایا سائیں دا، سونیا نماز دا وقت ہو گیا ہے، کہ اللہ فرمایا سونیا ہن نان لو، تو حضور نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہو میرے مصلی تے کھلو کہ میری امت دا امام ہو جائے۔ اور ایک گال بڑی محبتاں آڑی ہے با حضور دی عمر ظاہری ویچ حضور تو بھی 2 سال بڑھے ہے، حضور دے چچا حضرت عباس، تو جس وڑے حضور فرمایا ہے نا اس وڑے وہ کوڑا ہے، نہیں آپ محسوس نہیں کیتا گل کی، یعنی ایک تے حضور دے چچا نے تے حضور فرمان دیا میں اپنے چچے نے اپنے والد دی تھان تے مننا، یہ بخاری مسلم میں حدیث ہے، مشکات میں موجود ہے کہ میرا چچا ہے، اور چچا باپ دے درجے تے ہوندہ ہے، یہ دینداری ہے، دین دسیا گیا ہے، دین میں چاہے رمز موجود ہے، حضور دی زبان ہی چوری کلے چچا باپ دے درجے تے، تو حضور دے چچا بھی نے تے زہری عمر ہے حضور تو 2 سال وڈے نے، انہاں تو کو پوچھیا نا تسی وڈے ہو یا حضور، تے حضرت عباس فرما دے انا اسنو وہو اکبر، فرمایا پیدا میں پیدا ہویا مجھے وڈے ہو ہی نہیں۔ بھائی آپ دی توجہ ہوئی تے او کول نہیں، مولا علی موجود نہیں، مولا علی بھی موجود نہیں، تے حضرت عباس ہوئی تے حضور تو بعد بنو ہاشم میں جو وڈے ہی آئے، انہاں دے ہوندیاں حضور فرمایا ابو بکر نو آکھو، تے اما عائشہ سن کے تے عرض کی تھی کہ یا رسول اللہ میرے والد رقیق القلب نے کسے اور نو آکھو،
حضور نے دوبارہ مڑ فرمایا ابو بکر نو آکھو. انہاں مڑ کسے نہ آکھیا بے حضور نو آکھو میرے والد نرم دل نے تواڈے مصلے تے نہیں کھلو سکنے، گھبرا جان گے، کسی اور نو آکھو. حضور نے فرمایا ابو بکر نو آکھو. اور یہ لفظ بھی حدیث اچ نہیں، یا اب اللہ والمؤمنون الا ابا بکر، اللہ کسی اور تے راضی نہیں تے نہ مومنہ کسی اور تے راضی ہونا ہے، ابو بکر ہی اس قابل ہے. تو بھائی سوال ہے وے کہ جدوں حضور نے ابو بکر نو کھڑا فرمایا ہے اپنے مسلے تے، تساں اپنی مسیت وچ بھی کسی نے کھلارو تو کچھ قابل ویکھ کے کھلار دیو، تے جن رسول اللہ اپنے مسلے تے کھلاریا ہے انہوں نبی قابل سمجھ کے کھلاریا ہے. جو امت انہوں دی قابلیت تے شک کرے تے امت دی اپنی مرضی ہے، نبی دی نظر ہے ابو بکر قابل ہے. یہ سنی تقریر ہو رہی ہے، اگر آپ کو سمجھ آ جائے تو سنی بننا جائے تو اینج دا بنو. حضور نے ابو بکر صدیق نو کھڑا فرمایا اور نیرا کھڑا نہیں فرمایا. میں 100 باری دسیا ہے، جڑے بچے سوشل میڈیا سن دیں انہوں نے پتہ ہے میں دسیا ہے تسی آندے ہو کمی نے. بھائی ابو بکر ہوری تے کمی نے. میں کیا ایک منٹ کھلو کہ گل علاقے وچ کوئی سردار ہیں آگے ہیں. میں کیا انہاں اپنے پتر کدی ڈرائیوران وگائے نے اپنے ڈرائیوران نہیں جی نہیں انج تے نہیں ہوندا. میں کیا جڑے انہاں دے کام میں انہاں نال نہیں نہیں انہاں برابر دے نال بیان دے نے. میں کہ یہ گل ہوں اتھے ہی رکھ. ہوں میں دس کہ رسول اللہ دی شادی کی دے ہوئی. انہاں کہا ابو بکر صدیق آل رسول اللہ دی پھپھی دے بیٹے نے حضرت زبیر انہاں دی شادی کی دے ہوئی ہے ابو بکر صدیق آل. مولا علی دی شادی کی دے ہوئی ہے ابو بکر جدو فوت ہوئے تو انہاں دی بیوی نال اسماء بنت امیس. جدو ابو بکر فوت ہوئے نا تو انہاں دی بیوی بیوہ ہو گئے. ابو بکر دی بیوہ بیوی نال نکاح مولا علی کیتا ہے. میری گل سمجھو کہ نہیں سمجھے. تے نوکر فوت ہو جان تے انہاں دے گھر راشن گلی دا رشتہ نہیں گلی دا. تے جدو علی پاک رشتہ گلیا تے دا مطلب ہے علی سمجھیا ہے بندہ برابر دے جوڑ دا ہے. کف دے اعتبار نال ساڈا کف بندا ہے. اونج تے پھر شانہ سیدہ دیاں وڈیاں میرے نبی پاک براول برا انہاں دے تے برابر اسی کسی نے مندے ہی نہیں نا. لیکن جانو جی انہاں رشتہ گلیا تے دا مطلب ہے حضور دس چھڑیا ہے ایسی بھی قریشیاں ابو بکر بھی قریشی ہے. تے سارے سیانے بندے بیٹھے ہو یہ گل بھی یاد کر لیا. امام حسن دی شادی بھی ابو بکر دی پوتری نال ہوئی ہے تے امام باقر سرکار دی شادی ابو بکر دی پڑپوتری نال ہوئی ہے. اے میرے رس گلیا ہر پیڑھی دیاں سیداں ادھے شادی کر کے امت نوے دسیا ہے بھئی سان پیارے لگ دیا ہے نہ لڑیا ہے. ہو گیا ٹائم. میرے بچوں میرے عزیزوں اسی حضور دی آل نال عشق کرنے ہاں پر تھوڑا جہا اس رمض نو سمجھو کہ حضرت ابو بکر صدیق حضور دے بڑا قریب ہے. بھائی اجے بھی قریب نے نا. تو حضرت ابو بکر صدیق فرما دیں جیڑا قریب ہوئے انہی پتہ ہوندہ ہے میرا مالک کس شے نہ راضی ہوندہ ہے. تو ابو بکر تو پوچھو بھئی مدینے والا مائی راضی کی میں ہوندہ ہی. کہ ابو بکر فرما دیں ارقبو محمدن فی اہل بیتی ہی. فرمایا میں نچوڑ کڑ چھڑیا ہے مدینے والا راضی ہوندہ ہے جو دیال نال پیار کریے تھے. عزیزان مت میرے سجنوں میرے عزیزوں حضور نو راضی کرنا چاہتے ہو کہ بات یاد کر لیا جی عظمت آل نبی پھول نہ جانا. یہ ہے اہل سنت کی تقریر اگر آپ کو سمجھ آ جائے. حضور دی آل نال عشق کرنا رہے تے حضور دے صحابہ دا احترام کرنا. ایک صحابی دا بھی ذکر برائی نال کرے تو بندہ سنیت ہی چو نکل جاتا. اگر آپ سنی رہنا چاہتے ہو حضور دے صحابہ دے بارے عقیدہ رکھنا ہر صحابی نبی. یہ ہیں اہل سنت.
اہل سنت ہو تو سنی لگو پھٹے تے بہ کے چوک تے بہ کے فیس بک تے صحابہ دا گلہ بھی کر لینا تے مڑ عید تے سیویاں کھا کے مسیح تے سنیاں دی ٹر جانا میں سنی ہاں میں پرا ہٹ میں تو سنی نہیں لگدا سنی ہو جدا عقیدہ ہوئے حضور دی ساری آل نور آلیے تے حضور دے سارے صحابہ جنتی اور آپ سنی رہو گے تو قیامت علیہ دن سنی بن کے اٹھو گے حشرج بھی سنی قبرج بھی سنی اے دعا تھوڑا سا پیچھے کر لیں اگر آپ نے بنایا تو میرے منہ پہ زیادہ قریب بیٹا نہ لائیں اگر سنی ہو تو ایک انعام دا وعدہ کرنا وا جیڑا بندہ عقیدہ سلامت لے کے مرے انہوں عقیدہ مبارک ہوئے مرے تے آکھے جدو مرا تے سونے آیا جاویں سنی مرے گا تو دیدار ہوئے گا جدو مرا تے سونے آیا جاویں بھائی مرنا تے ہے ہی نا کیا سونا منظر ہوئے جدو میں مرا حضور دا دیدار ہوئے کہ جدو مرا تے سونے آیا جاویں سونی صورت پاک بھی کھا جاویں سانو کلمہ یاد کرا جاویں پڑھیے لا الہ انہوں دے دیں اور خوشبو آڑے پڑھیے لا الہ پڑھیے لا جدو مرا تے سونے دید ہوئے ان آنکھیاں دی عید ہوئے نالے پڑھنا کلمہ نصیب ہوئے پڑھیے لا آخری گل جڑی میں سنی بچیاں نال کرنا چاہنا بزرگاں نال ہوئے وے کہ میں آؤندہ لنگدہ محسوس کرنا کہ تہاڈے علاقے وچ دین دا کم کرن دی بڑی ضرورت ہے تو محفل بھی اس دا ہی ایک حصہ ہے یہ بھی دین دا ہی کام ہے اگر محفل نہ ہوندی تو میں تو انہیں گلاں کی میں تبلیغ کر سکتا تو اے ہے ابتدا مگر اصل کام میں وے کہ جو علماء نے مدارس بنا رکھے نے اس علاقے وچ انہوں زیادہ کامیاب کرو تو کامیابی دو طریقے نال ہے کھیڑی پہلے نمبر تے بیٹا آپ میری گل سنان دیو اے پیسے تسی میری تو بعد آپ نے مدارس نو دے دینا اللہ تو ان برکت دے گا میرے بچے ہو تسی اور من بڑے پیارے لگتے پہ ہو میں گل سمجھانا چاہ رہا اللہ میرے بچیاں تے راضی ہوگا میرے بچوں اپنے بچے مدارس سے داخل کرواؤ میں بانیاں دی مرضی نال نہیں چلتا اپنی مرضی نال وہ نہ دی آپ نے دست تو اپنے بچے مدارس نو دیو اور جو تواڈے ذہین بچے نے وہ مدارس سے داخل کرواؤ مستند مدارس میں جتھے اچھا مدرسہ ہے بالخصوص اگر کوئی دعوت اسلامی دا مدرسہ ہے تو دے داخل کرو اپنے بچے اتھی دعوت اسلامی گڑھ موڑے چھے تو آپ اپنے بچے مدارس ویج داخل کرواؤ آپ پڑھ دیو مدرسے کیوں پڑھ رہے آپ درس نظامی کر رہے ہیں عالم بن اتنے بندے وعدہ ہو گیا اور دین دا کام کرنا تو اپنے بچیاں نو عالم دین بناؤ کوئی جہالت دا اس تو سوا علاج نہیں کہ تسی اپنے بچیاں نو دین سکھاؤ علم سکھاؤ جہالت بد مذہبی دی طرف لے جانے
جس بندے نو علم نہیں انہوں کوئی بھی اچک کے لے جائے گا، پھڑ کے لے جائے گا. تو بھائی آپ نو ضرورت ہے کہ آپ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین واسطے محفلاں کرانیاں چھوٹا جہا سٹیپ. اصل چیز ہے کہ مال نہیں، اولاد دیو دین. اپنے بچے دین نو دے دیو بھائی، اپنی اولاد دین نو دے دیو. چلو میں ایک اور سودا کرنا توڑے جی اللہ دو دیتے جے تو ایک وچو اللہ دے راتے دے چھڑو تے ایک نو اپنی انگریزی پڑھا لو تے قیامت دلے دیں یا قبرج ویکھ لیا ہے بچلو تسی دوجیاں چھڑوا تو ان بڑھیاں ہوئیں پتہ لگ جانا ہے با انگریزی پڑھن اللہ توڑے نا باڑا کام پہ آؤندہ ہے یا دین پڑھیا توڑے باڑا کام پہ. ہو سکتا ہے انگریزی پڑھن اللہ آتے وہ بایو پڑھی ہوئے وہ آکھے بھائی ابے تو دور رہنا ہے ایدی کھانسی نال جراثیم لگ دے. تے جس قرآن پڑھیا ہونا ہے ان پتہ ہونا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا یہ بڑھڑے ابے نال محبت کی تھی تے اللہ راضی ہونا ہے اس توڑے نال پیار کر. تو اپنے بچیاں نو عالم دین بناؤ. میں گرنٹی نال لکھ کے دینا دنیا دار کسی اعتبار نال بھی دینداراں دا مقابلہ نہیں کر سکتا. دیندار بنو، دیندار بچے بناؤ، اپنے بچیاں نو دین واسطے وقف کرو، بچے دین نو دیو. مدارس بناؤ، مساجد بناؤ. بندیاں نے جی اگے مسجداں ہیں بھئی مسجداں ہیں پر جڑے انہاں وچ امام نے وہ ان پڑھ نے وہ پڑھے نہیں. وہ کسی پہلے سال چو چھڑیا ہوں ہے، کسی دوجے سال چو چھڑیا ہوں ہے، کسی تریجے سال چو چھڑیا ہوں ہے. وہ تو ان تسلی نال گل نہیں سمجھا سکتے. دوسرا زمینداراں دا بال پڑیا ہوئے نا تو ان پتہ ہوں ہے میرے کو 4 مرلے ہیں جے مسجد والے سچی گل دسیاں کڈ بھی چھڑے ہونے تو مڑ مرلے ابے دے ہیں نہیں ہیں. سمجھ آئی آپ نو کہ نہ آئی؟ عزیزاں نے وقار اے سنت پیر حسین دی جنہ کربلا دے اندر جا کے دین تے سارے بچے قربان فرمائے نے. تا سنیاں نے کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے، سجدے میں جا کے سر کو کٹایا اور نانے کے پاک دین پر ہر چیز وار دی. اکبر قربان فرمایا، اصغر قربان فرمایا، اپنی اولاد قربان کیتی ہے، اپنی مال تے اپنی جان قربان کیتی ہے. نانے کے پاک دین پر ہر چیز وار دے، کچھ بھی نہ اپنے پاس بچایا حسین نے. میرے بچوں آپ جو میں پیسے دیندے ہو نا میں توڑے تو پیسے نہیں منگتا نہ یہ دی ضرورت ہے نہ انج دیا کرو. اے جڑے مرید نے انہاں جو سدیا اپنے پیر نو تے جانن تے انہاں دا پیر جانے تو ساں کو نہ کہہ ساد بھائی مرید ہے انہاں تے اپنا پیر انہاں سدیا پیر جانن تے مرید جانے تو سی جڑا سنن آ گئے یہی بڑی یہ چندہ دین دی ضرورت کوئی نہیں. آپ فقط بے کے سنیا کرو آپ پہ ٹور لئی سن پیر اپنا. یہ پیران دے مریدان دے رشتے ہوندے نے انہاں پیران دے صدنا ہوندہ ہے ٹورنا ہوندہ ہے انہاں پتہ ہوندہ ہے سارا. جیڑا اٹھانے نال یاری لائے بوا تیرے کر لیں گے. ہن دوجیاں تے نانا آکھن بسان ہاتھ مرایا ہے خدا دا تسی دے بھی آئے تے کو 50 ہی دے کے پیر ٹورنا ہے تو پیر آ گیا تو پیر ٹور جیسے. آپ بے فکر رہو اور صرف بے کہ میری گل سن لئیے دے اتے توجہ کر. سنی نو سنی لگنا چاہیے، سنی نو سنی لگنا چاہیے، سنی نو سنی ہونا چاہیے اور سنی اپنا مال بھی دین تے خرچ کرے تے اپنی اولاد بھی دین تے دے.
اپنے خوبصورت بچے، خوبصورتی تو مراد ہے نہیں جن کا رنگ چٹا ہوئے وہی پڑھ سکتا ہے، نہیں، کالے رنگ دا بھی ہوئے تے ذہانت رکھ دا ہوئے، کوند ذہن تے کھڈے بچے جڑے سکولے نہ ٹرن وہ درس نہ گلیا کرو، وہ مسیتاں دے سپیکر لا کے بھاگ جاندے ہوندے تے بندے آندے مولوی انج دے ہوندے انہاں نہ گلیا کرو۔ مسجد نو مدرسے نو او بچہ دیو جڑا تہن لگے بھائی دے پڑھن دی صلاحیت موجود، انشاءاللہ آپ دیکھنا دین دا کام بلندی تے چلا جائے گا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ بھائی میں اتوار نو اپنے گھر بیٹھنا جنہ ملنا ہوئے اتھے آیا کرو تے 10 محرم نو عرس ہوندہ ہے، ختم ہوندہ ہے، امام پاک دا ذکر ہوندہ ہے، سارے بھائیاں دعوت ہے، سارے سنگی اتھے آیا کرو۔ یا مولا انہاں سنگیاں دی محفل یہ تبلیغی دین دا کام اپنی بارگاہ وچ قبول فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ وچ، حضور دی آل اور اصحاب دی بارگاہ وچ، ساڈے فوت ہونے والوں دی بارگاہ وچ میں ہن 5 سالاں دی تقریر کٹھی کیتی جانا، یہ 5 سال منیا ہے تے مڑ میں دسیا ہے اگلی باری میں آ جیسا سنی علماء سد کے بیان کرایا کرو، روز میرے کو آنے نہیں ہوندا، میں تو دعا دینا اللہ تو سنی رکھے وما علینا۔ 14 اگست بعد از نماز عشاء جناب پارک گڑھ مراجد نظم شان محفل خصوصی خطاب مخدوم جعفر حسین قریشی صاحب۔ دوسرا اعلان سماعت فرماؤ، 7 ستمبر بعد از نماز ظہر بمقام جامعہ رضویہ باریہ خاک لکھی روڈ دے اندر عظیم شان محفل ہے، جس دے اندر خصوصی خطاب پیر سید مزمل عمر شاہ صاحب اب انشاءاللہ خطاب فرمانگے، شرکت فرما کے ثواب دارین حاصل کریں۔